پوری زندگی امن نہ رہنا ہے، کسی دی مجھ ڈنگر تے حملہ نہیں کرنا، کسی دی پہلی دے اتے ویرا سنو ذرا ٹاک تو چوری پٹھے نہیں وڈنے، ظلم زیادتی نہیں کرنی، کسی دی پہلی نو راہ نہیں جاندہ، او دا ٹریکٹر نہیں روکنا، او دی گھڑی نہیں روکنی، او دی زمین وکن لگی ہے، اے نہیں آکھنا ہے دے راہ کوئی نہیں، اے دی قیمت کام لا دو۔ آج اسلام اللہ دے نبی نے سچا اسلام جڑا دسیاوے، ساڑھے کل گلہ باتاں والا اسلام ہے، تے آج جنہ لوکاں کو حقیقی اسلام ہے۔ حضرت مبارک رحمت اللہ علیہ سندھ وچوں مہاجروں کے خراسان چلے گئے، وہ ایک بہت بڑے باغ دی راکھی کی تھی، پھل لگ دے بھی ویکھے، پھل پک دے بھی ویکھے، پھل ڈگ دے بھی ویکھے۔ او زمیندار آؤ تجھ دی چنگی ٹالی کھڑی ہوئے، تو رات وڈ کے لے آنا میں، جدا پھل لگا ہوئے رات رو کے لے آنا میں، جدی بار توڑی پئی ہوئے، جدی مرضی پانڈ پا کے لے آنا ہے، جدا پانی لگا ہوئے وہ دی واری توڑ کے اپنی کھتی بھر لینا میں، پیر نہ پانی توڑ کے آنا میرے ہاتھ ٹوٹ جان، جے میں ہاتھ لایا ہوئے کنیاں چیزاں اج میں سمجھا جانیاں نے تاکہ تاڑا ایمان بھی بن جاوے، اسلام بھی بن جائے، تے کردار بھی لے کے جاؤ، اولیاء اللہ دا کردار لے کے جاؤ۔ میں بہت بڑے ولی اللہ دی بات سناؤں لگائے، حضرت مبارک رحمت اللہ علیہ سندھ وچوں مہاجر ہو کے تے خراسان چلے گئے، اتھے ایک بہت بڑے باغ دی راکھی کی تھی، پھل لگ دے بھی ویکھے، پھل پک دے بھی ویکھے، پھل ڈگ دے بھی ویکھے، پھل وک دے بھی ویکھے۔ ایک دن باغ دا مالک اپنے دوستاں بیلیاں نال لے کے آیا، آندا مبارک مٹھے مٹھے پھل لے کے آؤنا، پھل کھٹے نکلے، کہندے ہور لے کے آؤ، پھل کھٹے نکلے، کہندے ہور لے کے آؤ، پھل کھٹے نکلے۔ باغ دے مالک نو غصہ آ گیا، کہندے نے مبارک اینے سال ہو گئے نے تو میرے باغ دی راکھی کر رہے ہیں، آج تک تینو پتہ ہی نہیں لگا پھل کس طرح دے لے کے آنے نے۔ حضرت مبارک دیاں اکھاں ڈل پیاں تے مالک کہن لگا مبارک میں پوچھے آئے تو رون لگ پہ ہیں، آندے سن میرے باغ دیا مالکا میں آج تک تیرا پھل چکھیا ہی نہیں، پھل پٹھا کیڑا تے کھٹا کیڑا، تو لگی دال ویسر بنا کے بیک دینا ہے، جھیلی نوٹ دتیاں چلا کے چلا دینا میں، تو جدی مرضی جتی پا کے لے ہونا میں، جدے مرضی پٹھے وڑ کے لے ہونا ہے، جڑی مرضی ریڑی تو پا پچھن لگے ہیں، جموں چوکے کھا لینا ہے، انگور چوکے کھا لینا ہے، وڈا مسلمان بنیا کرنا ہے، تیرا وڈا ایمان ویکھ لانا ہے، نکی نکی شہت ہے ایمان گوا جانا ہے۔ میری آنکھاں چکیوں آنسو آگے نے، اینجدہ ایمان کدے کو رہ گیا وے، ٹاواں ٹاواں بندہ ہے جدے کو لینجدہ ایمان رہ گیا ہے۔ حضرت جناب اعلیٰ سنیے ذرا تیان مبارک رحمت اللہ علیہ سندھ وچوں مہاجر ہو کے خراسان چلے گئے نے، تے کہندے نے سن میرے باغ دیا مالکا میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں، پھل مٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے۔ باغ دے مالک نو غصہ آ گیا، کہندا مبارک مٹھے پھل وگے نہیں آیا، کہندے میں اج تک چکھیا ہی نہیں، کہندے نے کیوں نہیں چکھیا، کہندے مینوں تیری اجازت ہی نہیں سی، مینوں صرف اجازت سی باغ پھنی کرن دی، کدی تو کیا ہی نہیں کہ مبارک تمہیں کھا لیا کر۔ 7 سال راکھی کی تھی، ساڑھے مزدور 6 مہینے دکان تے بعدو مالک نوکر بن جائے گا، نوکر مالک بن جائے گا، منشی مالک بن جائے گا، مالک منشی بن جائے گا۔ اپنی ایمان دا حساب لگا لئیے۔ عرض کرنا چاہ رہے ہمیں عزیزان من، آج میں بڑا خوش ہے تسی جلسہ پار رکھے آتے ہڈی توجہ نہ سن دے پہ جے، ایک ایک بندہ سر نہیں ہلا رہے ہوں، تھوڑی جی آواز کم ڈبل نہ ہو، ایک ایک بندہ سر نہیں ہلا رہا ہوں، ایڈی ایڈی گفتگو تے آنا سندہ پہ آوے، تے مبارک گھر چلے گئے، تے باغ دا مالک بھی اپنے گھر چلے گیا، تے اپنی بیوی نو آندہ ہے میں رشتہ لب لے آوے، میں اپنی بیٹی دا نکاح کرن لگا میں، تے کہن لگی کرنا ہے، مال کا کتھوں لبے آئی، تے کہندے میں باغ دا نوکر لب لے آوے، اپنے باغ دا مالی لب لے آوے، تے بیوی بھی بڑی نیک ہے، انہیں غصہ نہیں کیتا کہ میری جمی 3 نوکراں واسطے رہ گئی ہے، آندھی اللہ والے جی میں تو راضی ہوئے میں راضی، پیو بھی کدی تیاں دا برا ویک دینے، اللہ اکبر اللہ، یہ تیاں ویونیاں ہی پہندیاں نے، تی جنی مرضی پڑھی لکھی ہوئے آخر بوئے اٹھاؤنیاں ہی پہندیاں نے، تیاں دی قسمت پردیس وے بابر پتران لئی جگیران دکھ سکھ سیون چپ کر رہون تیاں دیاں تقدیران
جملہ کواں گا بڑا درد والا ہے. میں 2010 تک تقریراں کیتیاں تے یہی جملہ کیا اللہ جدوں بلائے میں تیار ہوں, اللہ جدوں بلائے میں تیار ہوں. پر جدن میری شادی ہو گئی تے مینوں اللہ نے بیٹی دیتی تے او دن جائے تے اج دا اے سال میں 4 وراں خانے کعبے گیا ہوئی تے میں 4 ولاں یہ ہو دعا کیتی ہے. اے 5ویں وراں میں مہینے بعد پھر جا رہے ہیں تے اے ہوئی دعا کیتی ہے. کیڑی ذرا سن لو, اللہ جب تک میریاں 4 تیاں نہ ویاہیاں جان مینوں اپنے کول نہ بلاویں. مینوں بندے پوچھدے نے کیوں؟ اللہ دی قسم اٹھانا ہے باپ مردا ہی تیاں دا ہے, پتراں دا باپ نہیں مردا. پتر تے رل کھل کے بھی پڑ جاندے نے, لوکاں دے پاڑے ماج کے بھی پڑ جاندے نے. اصل چ تیاں یتیم ہوندیاں جڑیاں بھراواں تے بویاں دیاں محتاج ہو جاندیاں. بیٹے تے باپ تے یاراں کول بھی بہ جا, میں فلانے دا پتر اوندے چل بہ جا. تیاں کدے بوئے تے جان دعا منگیا کر رہا سون لگیاں اللہ سویرے مینوں اٹھا دویں میں اپنی تھی ویونی. باپ بنو تیاں دے بہت برے حال, پرجائیاں گلاں کر دیاں برا گلاں کر دے نے. ہر بندہ ہی پریشان ہے. جنوں ویکھ لو نا ویرا پیو زندہ ہوئے تے پرا پوچھ دے نہیں تے مریاں کنے پوچھنا ہے, ویرا زیوندیاں نہیں پوچھ دے تے مویاں کنے پوچھنا میں. لفظ بڑا ایمان والا ذرا سنیے میرے کملی والے محبوب نو ماننے والو, نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والو, احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو, میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو. میں بڑا خوش ہیں انہاں ٹریکٹر تے پچھلی وراں وی جناب بجلی دا انتظام رکھیا سی, ایرکی بھی رکھے آئے. اللہ تاڑی میری حاضری قبول فرمائے. جتنی آنکھاں چ آنسوں نے اللہ پاک کران دے سوکھ عطا فرمائے. ہاتھ کھڑے کر کے آمین کہو. اللہ جڑے آمین کہہ رہے نے نیڑے ہو کے سنی مالکا دنیا دے اتے تینوں ہی اسی کہہ سکتے تیرا در چھڑ کتے جاواں مالکا, میرا تیرے بنوں کوئی نہیں ہوں سچے خالقا. مینوں اپنے ہی دارے اتے رو لین دے, کالا ہنجو ناما اکھیاں پرو لین دے. وے جنے بیٹھے جے کلا بہ کے رویا کر, اللہ دے اگے ہی رویا کر, او دے اگے اپنے دکھڑے سنایا کر. اور میرا مالک سندا ہے, تیریاں بھی سندا ہے, میریاں بھی سندا ہے. لفظ بڑے وڈے جے سمجھ آ جن. اللہ اکبر اللہ. میرے ویرا دنیا دے تے تیاں وے ہونیاں ہی پیندیاں نے, اے بگانا مال ہے, ایک دن ویونا ہی پینا ہے. عرض کرنا چاہ رہے ہیں آج ایک ایک لفظ سینے دے اندر لے جانا. میریاں پینا بھی سن لن, میرے پرا بھی سن لن, دوست احباب بھی سن لن, دیگر مضافات وان والے ایک ایک لفظ اپنے دل وچ لے کے جانا ہے. کملی والے دے چوکیدار جے اس درد والی آواز وچ تینوں ایک ایک لفظ صلاح دا ملے گا. جنیاں آنکھاں چ آنسو آئے نے سمجھ دل تپ گئے نے. اکھ اودوں گلی ہوندی ہے جدو دل نو سٹ لگ دی ہے, جدو دل تپدا ہے نا پھر اکھ گلی ہوندی. اللہ جنہیں بیٹھے نے دل صاف فرما دے, اللہ دلاں چ نور پیدا فرمائے, اللہ اپنی پہچان پیدا فرمائے. جدے دل چ اللہ رسول دی محبت آ جائے وہ دل بغض تو خالی ہو جاندہ ہے, حسد تو خالی ہو جاندہ ہے, تکبر تو خالی ہو جاندہ ہے. کہن لگا کرما لیے تھی ویونی ہے تے میں رشتہ لب لے آئے تے کہن لگی ٹھیک ہے تیاں ویونیاں نے تیاں ہوندیاں نے. جدو باپ نے بیٹی نو کیا میں تیرا نکاح نوکر نہ کرنا ہے تے بیٹی نے ہوئی کیا ہے تیاں ہوندیاں نے. دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا, جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دین دے تور بابلا. نیویں پا کے اوتھے تر جاندیاں جتھے دین دے تور بابلا. اچھا پھر ایک اور لفظ کہاں, تیاں ماپیاں کرو ترن پانڈے مائیں دیاں
ਸਹੁਰਿਆਂ ਤੇ ਜਾਣ ਭਾਂਡੇ ਮਾਂਜਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਪਰ ਇੱਕ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀ, ਧੀ 8 ਬੱਚੇ ਜੰਮ ਕੇ ਵੀ ਮਰੇ ਤੇ ਸਹੁਰੇ ਆਂਦੇ ਨੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਕਹੋ ਭੈਣ ਨੂੰ ਕਬਰ 'ਚ ਤਾਰਨ, ਪਿਓ ਨੂੰ ਕਹੋ ਧੀ 'ਚ ਕਬਰ 'ਚ ਤਾਰਨ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾਣਾ, ਔਰਤ ਜ਼ਾਤ ਦਾ ਦੁਨੀਆ ਤੇ ਕੀ ਏ। ਮਾਪਿਆਂ ਘਰ ਵੀ ਬਗਾਨੀ, ਸਹੁਰਿਆਂ ਘਰ ਵੀ ਬਗਾਨੀ, ਜ਼ਿੰਦਗੀ ਤੇਰੇ ਨਾਂ ਲਾ ਕੇ ਖਬਰਾਂ ਨੂੰ ਜਾ ਵੜਦੀਆਂ ਨੇ। ਮੈਂ ਜੁਮਲਾ ਕਵਾਂਗਾ, ਗੱਲ ਸੇਵੀਆਂ ਦੀ ਨਹੀਂ, ਗੱਲ ਫਿਉਣੀਆਂ ਦੀ ਨਹੀਂ, ਗੱਲ ਸ਼ੈਂਪੂ ਦੀ ਨਹੀਂ, ਗੱਲ ਸਾਬਣ ਦੀ ਨਹੀਂ। ਇਹ ਤੇ ਲਾਹੌਰ ਦੀ ਮੰਡੀ 'ਚ ਲੱਭ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਗੜ ਮਹਾਰਾਜਿਓਂ ਵੀ ਲੱਭ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਫੈਸਲਾਬਾदियों ਵੀ ਲੱਭ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਲਾਹੌਰੋਂ ਵੀ ਲੱਭ ਜਾਂਦੀਆਂ ਏ। ਹਰ ਮੰਡੀ 'ਚੋਂ ਹਰ ਸ਼ੈ ਲੱਭ ਜਾਂਦੀ ਏ, ਪਰ ਉਹਨਾਂ ਮੰਡੀਆਂ 'ਚ ਸੇਵੀਆਂ ਲਿਜਾਣ ਵਾਲਾ ਵੀਰ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਉਹਨਾਂ ਮੰਡੀਆਂ 'ਚ ਚੀਜ਼ਾਂ ਲਿਜਾਣ ਵਾਲਾ ਬਾਪ ਨਹੀਂ ਲੱਭਦਾ। ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ ਜਦ ਤੱਕ ਮਾਪੇ ਜ਼ਿੰਦਾ ਏ, ਤੂੰ ਘਰ ਜਾਂਦਾ ਰਵੇਂ, ਬੇਟੀਆਂ ਦੇ ਧੀਆਂ ਦੇ ਘਰ ਕਦਮ ਪਾਉਂਦਾ ਰਵੇਂ। ਉਦਣ ਧੀਆਂ ਮਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਜਿੱਦਣ ਸੱਸ ਮੇਰਾ ਮਾਰਦੇ, ਏਡੀ ਸਾਉਂਦੀ ਤੇਰੇ ਪਿਛਲੇ ਨਾ ਆਉਂਦੇ। ਕਹਿੰਦੇ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਜਦ ਉਜੜਨ ਧੀਆਂ ਟੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਪੇਕੇ, ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਜਦ ਉਜੜਨ ਧੀਆਂ ਟੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਪੇਕੇ। ਮੈਂ ਉਜੜੀ ਕਿਸ ਪਾਸੇ ਜਾਵਾਂ, ਸਹੁਰੇ ਰਹਿ ਨਾ ਪੇਕੇ। ਉਹ ਸਭੇ ਪੀੜਾਂ ਨੇ ਮੰਦੀਆਂ, ਪਰ ਮੰਦੀ ਭਰਾਵਾਂ ਦੀ ਪੀੜ। ਉਹ ਭੈਣਾਂ ਕਿਵੇਂ ਜਿਉਂਦੀਆਂ, ਮਰ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵੀਰ। ਉਹ ਸ਼ਾਲਾ ਮਰਨ ਨਵੀਰ ਕਿਸੇ ਦੇ ਤੇ ਨਾ ਹੋਣ ਨਾ ਮਾਨੀਆਂ ਭੈਣਾਂ। ਉਹ ਜਿਸ ਬੈਣ ਦਾ ਵੀਰ ਨਾ ਕੋਈ, ਉਸ ਕੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਲੈਣਾ। ਵੀਰਾਂ ਤੋਂ ਵਿਛੜਨ ਕਿਆ ਹੁੰਦਾ, ਕਿਆ ਹੁੰਦੀ ਏ ਮੌਜ ਬਰਾਦੀ। ਜਾਂ ਜਾਨੇ ਬੈਨ ਅਕਬਰ ਦੀ, ਜਾਂ ਜਾਨੇ ਬੈਨ ਹੁਸੈਨ ਦੀ। 10 ਮੁਹर्रम ਦੀ ਰਾਤ इमाम ज़ैनुल आबिदीन मैदाने करबला अंदर बैठे नहीं, खैमे उजड़ गए नहीं, सजदा दे खैमियां चक्का लगियां हुई नहीं, खानदान रसूल कटिया गया है। और मुहम्मद दा लाश आवे, कासम अब्बास दा लाश आए, सजदा ज़ैनब रो रही नहीं। अजीज़ां ने मन आले तहार दा दर्द रखिया कर, सीने चाले मुहम्मद दा दर्द रखिया कर। कौन कहता है हुसैन दे दर्द च रोना बिदअत है, हया नहीं आंदा। मुस्तफा फरमाया सजदा उम्मे सलमान से कर दिया नहीं। आको अभी अभी दुनिया च गम दी खबर कोई आई है, चेहरा गमगीन नहीं, अखा च आंसू नहीं, होंठा तो मुस्कुराहट खत्म है। मेरे नबी दा इमामा उतरे आए, जुल्फां बिखरियां नहीं, चेहरा गमनाक होया पे आवे। कमली वाले ने फरमाया मेरी उम्मे सलमा अभी अभी जबरील आया है, मैनू हुसैन दी शहादत दी खबर दे के गया वे। मेरा बच्चा शहीद होएगा, मेरा नचड़ा शहीद हो जाएगा। करबला दी मट्टी दिखा के गया वे। मैं मुल्ला मलाने नू कवांगा हया नहीं आंदा। आले मुहम्मद दे दर्द च अगर आंसू बहाए ना ब्याला बिदत होवे। मेरा नबी हुसैन दी शहादत तो कबल रो रहा वे, अखां चों आंसू नहीं। अजीज़ां ने मन अख दा रोना जायज़ है, दर्द दा रोना जायज़ है। अख विचों आंसू मुहब्बत दा आंदा वे, दर्द दा आंदा वे। मेरे नबी ने फरमाया मेरा बच्चा शहीद हो जाएगा। अजीज़ां ने मन नबी वेखिया नहीं, अखां चों आंसू नहीं। उस ज़ैनब दा सबर की दसां जिन्हें हुसैन कटदा वेखिया। उस ज़ैनब दा सबर की दसां जिन्हें हुसैन कटदा वेखिया वे। औन मुहम्मद अपने बचड़े कटदे वेखे नहीं, मां ने पुत्र कटदे वेखे नहीं। ए अली दी धी है, हैदर करार दी बचड़ी है, ज़हरा दा दुध पीण वाली है, नबियां दे सरदार दी दोतरी है। 10 मुहर्रम दी रात मैदाने करबो बला दा नक्शा वी जमे उजड़े पैनी। सरे हुसैन नेज़े चढ़ गया वे, वीर दी लाश बेगोरो कफन पई है। अब्बास दे बाजू कट गए नहीं। इमाम ज़ैनुल आबिदीन बीमार नहीं, बीमारी करबला नहीं। जिहड़े वेले जनाब बेड़ियां पईयां नहीं, कहंदे ने पुप्पी रोंदी क्यों वे मेरा पुत्र
तेरा अबद लोकां दियां धीआं उजड़न भरा आ जांदे ने भैणां आ जांदियां ने माई बाप आ जांदा है सिर ते हथ रख के कहंदे ने पुत्र असीं तेरे सिर ते हो तेरा ख्याल रखांगे अज हुसैन दी भैण कली मैदान विच बैठी है ना मुस्तफा आए ने ना अली आए ने ना ज़ैनब दी मां फातिमा आई करबला दी अंधेरी रात आदि लोकां दियां जदू जुड़न दियां टुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावां सोरे रहना पेके लोकां दियां जदू जुड़न दियां टुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावां सोरे रहना पेके आदि लाही सुबह नूं परिंदे जांदे नहीं शाम नूं वापस आ जांदे नहीं मेरा खानदान लुटिया गया है आदि सब परदेसी वतनी आए तू भी वीर मोड़ मुहारा आ जा मेरे सोने वीरा तेनू बैठी वादा मारा निट गए नक्शे कदम तारीख पढ़ी है हदीस पाक पढ़ी है सिगदा उम्मे सलमा मेरे नबी नू पूछे आवे उम्मे हबीबा कौन है सिगदा उम्मे सलमा कौन है उम्महातुल मोमिनीन हजूर दियां बीवियां ने जदों मदीने खबर पूछी ज़ैनब सब कुछ लटाई हदीस दे लफ्ज़ ने सिगदा कहंदियां वे ज़ालमो खुदा ताड़ियां कबरां अग नाल भर दे मेरे नबी दा खानदान कर दिता जी उम्महातुल मोमिनीन कहंदियां मैनू जिन भी रोंदे नजर आ रहे ने बीबी पाक बेहोश हो गईयां एक जुमला याद रखना जिस नबी ने हुसैन की खबर की शहादत पे आंसू बहाए हो उस नबी की बीवी का क्या आलम होगा जब हुसैन कटा होगा मुस्तफा ने जिसको चूमा जिसको बार बार चूमा जिस नबी ने हुसैन के पेशानी को चूमा हुसैन के होंठों को चूमा अपना लवाबे दहन दिया हुसैन को जुबान चुसाई मुझे बताओ उस हुसैन दी भैन ज़ैनब ने क्या नहीं हैगा नाना जी आके देखो अज ताड़े बछड़े दा खूफियां क्या हाल कर दिता है इब्ने ज़ियाद दुनिया का कुत्ता था शिमर दुनिया का कुत्ता था जिसने दुनिया के लालच में नदी दुनिया के लालच में हुसैन की शहादत दुनिया को दिखलाई आज पूरी उम्मत में जाकर देखो हुसैन का दर्द क्यों है हुसैन लामसराव लामरसरी अपनी किताब में लिखते हैं कि हुसैन इब्ने अली अलाए कलमतुल्लाह के लिए उठे थे और यहाँ मैं एक दलील भी दे दूं जो कहे ना हुसैन बागी था उसकी जबान को लगाम दिया करो उसको कुछ शर्म कर बगावत किसको कहते हैं सुने जो अपनी हुकूमत में एक जत्था तैयार करे और बस्ती पे हमला करे और फिर लोगों को कत्ल करे कत्ल करके हुकूमत के खिलाफ बगावत का ऐलान करे इसको बगावत कहते हैं मुझे बताओ हुसैन ने किसका खून किया है हुसैन बागी नहीं है हुसैन को बुलाया गया है बोलो हुसैन को बुलाया गया धोखे से खत लिखे खत लिख के कूफियों ने मेरे हुसैन को बुलाया और फिर हुसैन के कटने के बाद हुसैन की मैयत पे आंसू बहाए ये क्या फायदा निकला मजा तो तब था हुसैन का साथ देते हुसैन के साथ खड़े होते अब आपने मुझे इस गांव में बुलाया है फजल रहमान साहब के जरिए बुलाया है इधर मैं आया हूँ इधर कोई मुझे नुकसान पहुंचाए तो ये तो आपकी बिस्ती है ना कि मदनी साहब उनके मेहमान थे बताओ मैं आपके पास मेहमान आया हूँ आप मेरी हिफाजत रखेंगे अल्लाह की हिफाजत के बाद मैं सवाल पूछना चाहता हूँ तुमसे तुम मुझसे बेवफाई करो तो लोग तुम्हें तारीख में गंदा कहेंगे जो आले रसूल से बेवफाई करे उसका क्या नाम लिखे 50 साल बाद सारा खानदान कट दिता खानदान रसूल कट गया ये सिंध के इलाके में किसी की ऊँट की एक टांग कटी आपने फेसबुक पे देखा होगा
ایک اونٹ دی لات ٹکی حضرت صاحب تے ساری قوم کھڑی ہو گئی ظلم ہویا جی ظلم ہویا ہے لات کٹی گئی جی اونٹ دی لات کٹی گئی میں کہا اونٹ دی لات تے بولن والے ہو کدی آل محمد پہ بولو جہاں خاندان رسول کٹا گیا ہے کبھی اس پہ بھی بولو اور یہاں مولوی یہاں تک زبان درازیں کہتے ہیں اللہ جانے یزید جانے ہمیں کیا ضرورت ہے میں جو تیرا پیو مرتا ہے پھر تو پرچہ کے کرونا کہہ دیا کر اللہ جانے تے ہو جانا اپنا مرے تے ہائی کورٹ سپریم کورٹ تک جانا ہے اور آل رسول کے لیے کہتا اللہ جانے اور وہ جانے یہ دوگلا معیار کہاں سے لیا ہے اور بولو نماز میں کیا پڑھتے ہو اللہم صلی علی محمد وآلے اونچی بولے کیا پڑھتے ہیں وآلے تو وآلے محمد چھڑ دیا کرو جدو آل محمد دا درد نہیں دل چیتے کیوں پڑھ دے ہو اگر دل میں درد ہو تو پھر آپ اپنے دل میں یہ بات رکھے یہ کہنا پڑے گا آل محمد مظلوم تھی یزید کا لشکر ظالم تھا مظلومان کربلا کوئی عام ہستیاں نہیں ہے حضور دا خاندان ہے ہاتھ کھڑے کر کے بولو کیا ہے حضور کا خاندان ہے حضور کے اس میں نواسے ہیں نواسیاں ہیں علی کی بیٹی ہے فاطمہ تو زہرا کی بیٹی ہے بتاؤ حضور کو سب سے زیادہ پیار حضرت بی بی فاطمہ سے تھا حضور کی لاڈلی بیٹی حضرت فاطمہ کیونکہ دوسری بیٹیاں تو فوت ہو گئی تو ایک بچی حضرت فاطمہ حضور کے پاس تو حضور نے اتنا پیار دیا اچھا پیار کیوں نہ دیتے حضور سنو مکے دے اندر بے ایمانہ نہیں میرے نبی تے گندی اوجری سٹی ہے بیت اللہ وچ تے آن والے نے کیا فاطمہ صحابہ کمزور نے مکے والے آدھا باہر نکل کے مقابلہ نہیں کر سکتے تے تو عورت ذات ہے تے تو باہر آ تے سردارہ نے قریش دی عزت بھی ہے تے میرے پاک محمد دی بیٹی نو خبر ملی تیرے بابے تے کسے گندی اوجری سٹی ہے ویکھ میرے مصطفیٰ تے کنے ظلم ہوئے صرف تیرے میرے واسطے کہ میرے نبی نے کلمہ تیرے تک بچانا سی حق دی آواز تیرے میرے تک بچانی سی میرے نبی نے تیرے واسطے مکے والے دے بڑے ظلم برداشت کیتے میرے محمد نے بڑیاں طیف والیاں دیاں زیادتیاں برداشت کیتیاں اللہ نو ایک کہن واسطے اللہ حاجت روا ہے اللہ مشکل کشا ہے اللہ غریب نواز ہے اللہ لاجپال ہے اللہ مختار کل ہے اللہ داتا دستگیر ہے اللہ کرنی دھرتی دا مالک ہے 360 بت کچھ نہیں کر سکتے کلا محمد دا رب بھی سب کچھ کر سکتا ہے فاطمہ دے بابے دا رب بھی سب کچھ کر سکتا ہے میرے محمد نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم لوگو اللہ نو الہ مان لو عرب و عجم دے مالک بن جاؤ گے مکے والے آنے میرے محمد دے گدی اوجری سڑ دیتی تے میرے نبی دے بیٹی فاطمہ دوڑی دوڑی آئی وہ آج بھی بیٹیاں نو فون کریے تیری بیٹی تیرا باپ اللہ نو پیارا ہون والا ہی تیاں روٹی چھڑ کے تر پیندیاں نے کئی ورا ویکھیا جے رات فون آوے تیرا بابا اللہ رو پیارا ہو گیا تے سورج چڑھن دا انتظار نہیں کر دیاں رات دی گڈیاں لے کے تر پیندیاں نے سارے راہ گڈی چوپاوے دیا رو دیا ہو دیا نے ایڈے دردنا رو دیا نے گلیاں دے کاکھروا دے دیا نے بے بابل ساڑا چڑیاں دا چمبا اسی ہوڑ بڑ جانا بے بابل تیرنا دے ساڑیاں بہاراں واسدیاں سی تیرنا دے ساڑے پیکے واسدے سی تیرنا دے ساڑیاں بہاراں واسدیاں سی اللہ اکبر ٹور چلے آباگ دا مالی پیچھے گلشن رہل کھالی اور چلے آباگ دا مالی پیچھے گلشن رہنا کھالی سب رکھان شور مچایا نالے چڑیاں نے چرمٹ پایا نہیں دس دا چمن دا والی سب رونے نے پالو پالی دور چلے آباگ دا مالی پیچھے گلشن رہنا کھالی عرض کرنا چاہ رہے ہیں دنیا چے بیٹیاں دے پیار بڑے سیدہ فاطمہ آیاں نہیں میرے نبی دے گندی اوجری پران کی تھی تے گندے تو پھڑ کے ٹھایا تے سینے نہ لایا بابا اے مکے دے کافر نہیں جان دے میرے ابو محمد دیاں کڑیاں اچیاں شانہ نہیں میرے نبی نے گل نہ لایا او شالہ جیویں جوانیاں مانے میری لاڈ فاطمہ
اپنے بابے دے درد نو اپنا دکھ سمجھن والی میری دلیر فاطمہ، اپنے بابے دے دکھ نو اپنا دکھ سمجھن والی او میری دھی فاطمہ، اپنے محمد نو پتر بن کے وکھان والی میری دھی فاطمہ، اپنی ماں ختیجہ دا اپنی ماں ختیجہ دا اپنی ماں ختیجہ دی تصویر بن کے میرا غم منان والی میری دھی فاطمہ، اپنی ماں ختیجہ دی تصویر بن کے دکھان والی وہ میری لاڈ فاطمہ، وہ شالا جیویں جوانیاں مانے وہ میرا چن تے میرا مکھن تے میری ملائی فاطمہ، وہ شالا جیویں جوانیاں مانے وہ میری دلیر فاطمہ، اپنے بابے دے درد نو اپنا دکھ سمجھن والی وہ میری دھی فاطمہ۔ میرے نبی نے فرمایا او لوگو جنہیں میری بیٹی فاطمہ نو دکھ دیتا گویا انہیں میں محمد نو دکھ دیتا، او لوگو میرے نبی دی بیٹی دی عزت کریا کر، حضور دی بیٹی دا احترام کریا کر، حضور دی بیٹی دی عزت کریا کر، حضور دی بیٹی دا شان منیا کر۔ الفاطمہ بضعۃ منی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میرے مصطفیٰ نے بھی ویکھیا۔ اج میں ایک نکتہ اور سمجھاواں، پوری تاریخ اٹھاؤ، آخری وقت مصطفیٰ نے کسے دے کان وچ کوئی گل کہی ہوئے نہیں، میرے نبی دی بیٹی دروازہ کھڑکیا آن والا کہہ رہا فاطمہ میں تیرے بابے محمد نو ملنا ہے، آندھی آن والا اج میرا بابا نہیں مل سکتا، میرے بابے دی طبیعت بڑیاں خراب نے، تے میرے نبی آندے نے بیٹی کون؟ ابو جی ایک آن والا آندا ہے پوچھدا بھی تہاڈا ہے، نظر بھی نہیں آندا تے پوچھدا بھی تہاڈا ہے۔ میرے نبی رون لگ پے، فاطمہ دنیا دے تے گھبرانا نہیں، یہ تے تیرے ابو محمد دیاں شاناں نے، تیرے گھر چ اسرائیل پوچھ کے آ رہا ہے، انہیں تے کدی کسے پوچھیا نہیں۔ فاطمہ کہندیاں باجی سمجھی نہیں، میری بیٹی اے بچیاں کولو باپ کھو کے لے جاندا ہے، اے مستاں کولو امام لے جاندا وے، اے جمدیاں بچیاں کولو ماں کھو لیندا وے، ماواں کولو پتر کھو کے لے جاندا وے، اے جواناں کولو ویر کھو کے لے جاندا ہے۔ ایک پتر ہوندا ماں باپ دا اے کھو کے لے جاندا ہے، رشتہ داریاں مکا جاندا ہے۔ ابا جی کچھ سمجھی نہیں تے نبی پاک آندے نے گل نہ لگ، سینے تے لٹایا ہے تے آندے فاطمہ اے فاطمہ دا بابا لین آیا ہے، اے حسنین دا نانا لین آیا وے، اے امت دا سر دا تاج لین آیا وے۔ فاطمہ تو زارا اچھی اچھی رون لا پیاں، ابو میری تاڑی جدائی نہیں ہو سکتی، ابو میری تاڑی جدائی نہیں ہو سکتی۔ میرے مصطفیٰ نے فرمایا پھر بابا میرا کو برداشت نہیں ہونا، سرکار نے کیا کن نیڑے کر میری دی فاطمہ، میرے نبی نے دنیا چ پہلی عورت جنہوں جاندی بنا اعتلاسہ دیتا ہے، میری دی فاطمہ تیری میری سب تو پہلا ملاقات ہوئے گی۔ سیدہ فاطمہ مسکران لگ پیاں تے تاریخ نے لکھیا وے، اوے لوگو پتر تو منٹ روندے سگٹاں لا کے پورے تے بہ جاندے نے، مولانا فضل الرحمان صاحب تسی ویکھیا ہے پتر 2 منٹ روندے اخبار پڑھ لیندے نے، تے میرے نبی دی فاطمہ کر خیر دتی۔ مولا علی پاک کہندے نے 6 ماہ فاطمہ تو زارا زندہ رہی، میں ایک دن بھی مسکراندی نہیں ویکھی۔ حضور دا درد اتنا تھا فاطمہ تو زارا۔ آج بھی باپ کسی کا مرتا ہے بیٹیاں خود رونے لگ جاتی، میرا بھی باپ مرا ہوا۔ آج میں تمہیں ایک نکتہ بتاؤں، یہ جو فوتگی پہ عورتیں روتی ہیں اس میں وجہ کبھی سوچیے کیا ہے؟ کسی کا بھائی مرے، باپ مرے، ماں مرے، یہ عورتیں کیوں روتی ہیں؟ ان کے دل دکھی ہوتے ہیں، کسی کے بھائی چھوڑ چکے ہوتے ہیں، کسی کا باپ چھوڑ چکا ہوتا ہے، کسی کو زندہ نے چھوڑا ہوتا ہے، پھر انہوں نے اپنے درد ستاندے وہ رو کے اتھے اپنا دل ہولا کر دیا۔ پر پہنوں کہاں گا پہنوں زبان نہ رویا کرو، وین نہ کرو، صرف اکھاں دا رونا رویا کرو۔ میرے نبی نے منع کیا۔ آج کتنے دوست بیٹھے ہیں آنکھوں میں آنسو ہیں، میں دیکھ رہا ہوں بزرگ رو رہے، بیٹے رو رہے، جوان رو رہے، یہ درد ہے۔ تقریر تو میں نے اور بھی کی ہے، مگر آج میں دیکھ رہا ہوں بڑی محبت سے لوگ، یہ یاد رہے گی آپ کو تقریر کہ ناصر مدنی لاہور سے آیا تھا، ہمیں بتا گیا